اسی کوتاہی کر رہے ہیں، سنتاں تے پوریاں ساریاں کریے، لیکن فرض جڑے نے وہ اسی چھڑ جائیے۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ اج دے دن آقا کریم علیہ السلام پروگرام یتیماں نال، غریباں نال، مسکیناں نال پیار کرن دا خاص دن، میرے نبی پاک کی یہ سنت بھی اور حقوق العباد بھی۔ اللہ فرماتا ہے میں حقوق اللہ معاف کر دیا، اگر میرے حقوق میں کوئی کمی پیشی ہوئی وہ دی معافی ہو جائے گی، جڑا حقوق العباد ہوں گے وہ وچ معافی نہیں ہوئے گی۔ اگر اسی کسی دی دل آزاری کر کے، کسی نو گال کٹ کے، کسی نو برا بھلا گال کہہ کے، کسی نو تکلیف پہنچا کے بن ٹھن کے مسیطے آ کے بہ جائیے تو پھر خطرہ ضرور موجود ہے کہ پتہ نہیں وہ مالک نماز بھی قبول کرتا ہے کہ نہیں، وہ پتہ نہیں مالک ساڑی حاضری بھی قبول کرتا ہے کہ نہیں۔ ہاں آج کے دن غریباں، یتیماں، مسکیناں نال پیار کرنا میرے مصطفیٰ کی سنت ہے۔ اور سب تو بڑی بات یہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم غلاموں آج دا دن بزرگاں نے اور حضور دی شریعت نے کیویں بنانا حکم دیتا ہے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، بڑی توجہ والی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ عید والے دن 22 لاکھ روپے کی حکومت کرنے والا امیر المومنین، آپ عید والے دن اپنے شہزادے نو ویکھیا تے عمر پاک نے کی ویکھیا، آپ کا شہزادہ امیر المومنین دا بیٹا، انہوں نے پرانا اور پوسیدہ لباس پائے۔ جدو عمر پاک نے ویکھیا تے ویکھیا سارے لوگوں کے بچے نے جناب نویں لباس پائے، لیکن امیر المومنین دا بیٹا ہے وہ پرانا اور پوسیدہ لباس پائے۔ عمر پاک نے اکھاں وچ آنسو جاری ہوئے، جدو آنسو جاری ہوئے نا تو آپ نے شہزادے ویکھیا میرے باپ امیر المومنین دی اکھاں وچ آنسو، عرض کیتی وجہ روئے تے ہو؟ فرمایا پتر رویا اس واسطے کہ امیر المومنین بادشاہ وقت مسلمانوں کا حاکم، لیکن انہیں بھی وسائل نہیں کہ جناب علی میں اپنے بچے نو جڑا وہ عید والے دن نواں سن لے، وہ بھی وقت حاکم سی، انہوں 12-13 ارب جہاز سی لے عوام کو خیمرے میں امیر المومنین کی عیاشی ختم نہ ہو گئی۔ امیر المومنین سی وقت حاکم سی عمر پاک، لیکن اپنے پتر دے واسطے کپڑے پان واسطے نہیں۔ جدو عمر روئے نا تو ہن شہزادہ بھی عمر پاک دا سی نا، تربیت ہی کہ میرے مصطفیٰ دی سی نا۔ جدو عمر پاک کی اکھاں وچ آنسو جاری ہوئے تو آپ کا شہزادہ عرض کردا ہے ابا جان تسی اس گل تے روندے ہو پے کہ میرے کول پرانا لباس ہے یا پوسیدہ لباس ہے؟ ابا جان شکر الحمدللہ، یہ تھوڑی تربیت اور جڑی ہے اس حلال کی روزی کی برکت ہے کہ بے شک میں پوسیدہ پائے، بے شک میں پرانا پائے تے حلال میں حلال نے پیسے نہ پائے نا، میں حرام کرتے نہیں پہنے ہاں۔ کوئی جناب علی چوری، کوئی ڈکیتی، کوئی راسنی، کوئی غصب کر کے کسی نے حق کر کے کھا کے اونجنا لباس سے میں نیچے بسد کیتا نا، بے شک قرآن ہے، بے شک پوسیدہ ہے، لیکن ہے سے حلال ہے نا۔ آج اسی عید پڑھیے، آج کوئی بندہ آوے آکھے جی میرا 20,000 دا سوٹ ہے، میں فلانے ٹیلر کو شادی سمایا، اینے دی میری ویس کوٹ ہے، اینے دی میری جوتی ہے، روپیہ 70,000 میں لا کے اپنے کپڑے تیار کیتے رہے، اگر وہ ایک روپیہ بھی حرام ہے نا کہ تیری کوئی عبادت نہیں، تیری کوئی اللہ نہیں، تیری کوئی جڑا پہلی عید نہیں، کوئی نمازہ نہیں، کوئی ایسی عبادت نہیں۔ تو مسلمان بھائیوں ویکھنا ہے کہ کیا اسی جڑے ہے میں تے تسی اپنے جسم تے لباس سے بدن کیتے کیا یہ سارے دے وچ حلال ہی یہ کوئی حرام کا پیسہ شامل تے نہیں؟ اگر کوئی حرام رزق حرام شامل ہے تو جاؤ جس مرضی مولوی کو مفتی کو فتویٰ لے لو، وہ عبادت کو اللہ نہ ہو تو جد گزاری کوئی بھی بات مقابلے قبول نہیں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ آپ کا شہادت کرنا باجان یہ کوئی گل نہیں، پرانا ہو جائے خیر ہے، پوسیدہ ہو جائے خیر ہے، لیکن یہ اللہ دا شکر ادا کرنا کہ جے میں آج عید پڑھنا پیا، اللہ دی بارگاہ سجدہ ریزی کرنا پیا تے میرے جسم تے جڑا لباس ہے اور رزق حلال ہے۔ پہلی بات آج لیے رکھیا جی یاد۔ دوسری بات حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی بڑا ولیاں وچوں اونچا مقام سی۔ حضرت ذوالنون اے بڑی گل جڑی توجہ والی اور محبت والی، ذوالنون مصری نے ایک دن ارادہ کیتا کہ میں اپنے نفس دی احتساب کرنا ہے، خود احتسابی کرنی ہے۔ اے نفس ابھاردا ہے نا، بندے دا اپنا نفس ہوندا ہے نا، او فلانی گڈی ہونی چاہیے، کوٹھی انج ہونی چاہیے، ٹائل پتھر لگنا چاہیے، رزق چوکھا ہونا چاہیے، انج سونا کھانا ہونا چاہیے، زبان دا چسکا، یہ سارے معاملہ حضرت ذوالنون مصری خود احتسابی کی تھی۔
एक ही तरीका है कि जुबान आखे कि चंगे चंगे खाने खा। लो जी अज तो बाद मैं अपनी खुद तसाबी करना, हजरत ज़ुन्नून मिस्री ने लजीज खाने छोड़ दिते। लजीज खाने छोड़े, 10 साल आपने अच्छा खाना नहीं खाता। अच्छा तो मुराद लजीज बस कभी पानी डबो के खा लेना, कभी कोई थोड़ा बहुत अचार नाल गुजारा कर लिया, मतलब इंज दी चीज़ों नाल वक्त लैके वक्त दे नाल बस थोड़ा खाना खाना कि जेड़ा जान बची रहे। 10 साल हजरत ज़ुन्नून मिस्री वो लजीज खाना नहीं खाता। अच्छा जो 10 साल गुजर गया ना, इतना लॉन्ग पीरियड गुजर गया, एक दिन हजरत ज़ुन्नून मिस्री अपने ही नफ्स नूं मुखातब करके आंदे ने, अला मुड़ अज तेनू चंगा खाना खवाना वा, आए अज तेनू अच्छा खाना खिलाना वा, ते नाल ही अपने नफ्स नूं शर्त ला दी। हाँ एक शर्त है, तेनू चंगा खाना खवावांगा, मैं 2 रकात नमाज नफल नहीं लगा, ते मेरा इरादा है मैं इस 2 रकात नमाज नफल विच मैं पूरा कुरान पढ़ना है। ते अपने नफ्स नूं आंदे ने जे तू मेरा साथ दिता ना, अज असीं नमाज पढ़ अल्लाह अकबर नाल ही फटाफट मुके यार चलीए, नमाज पढ़दे ख्याल भले 4 रकातां बड़ियां औखियां बंदा पढ़दा है, बई किहड़े वेले मुकन ते निकलीए बाहर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत ज़ुन्नून मिस्री अपने नफ्स नूं आंदे ने मैं 2 रकात नमाज नफल विच पूरा कुरान पढ़ना है, 15 सपारे पहली रकात, 15 सपारे दूजी रकात, ते जे तू मेरा साथ दिता, मतलब मैनू ये ते उकसाया ना, मेरा साथ दिता, मैं पूरा कुरान पढ़ लिया, तेनू मैं अच्छा खाना खिलावांगा। लो जी हजरत ज़ुन्नून मिस्री ये इरादा कर लिया। हुण होया कि 2 रकात नमाज नफल शुरू की, अल्लाह अकबर कुरान का दौर शुरू कर लिया, पूरा कुरान पढ़ लिया। हुण जो पूरा कुरान पढ़ लिया ना, नफ्स नाल वादा कीता सी अपने नाल, तेनू चंगी रोटी खवावांगा, चंगा टुकर खवावांगा। जो कुरान पढ़ लिया, खाना मंगवाया, लियाओ भाई, वादा कीता सी अपने नफ्स नाल कि इनू चंगा खाना खवावांगा, ये दिल ही है ना, जुबान का चस्का ही है, लियाओ जी अच्छा खाना लियाओ। जो अच्छा खाना आया ना, हजरत ज़ुन्नून मिस्री पहला लुकमा इत्थे मूँह के करीब लिया के ना आंदे ने ये की करना पिया, फिर नफ्स दी मनना पिया, इनू राजी करना पिया, ये नहीं तो सूफियां का बेड़ा गर्क किया, इन्हें तो बड़े बड़े मुतकियां पटड़ियों लाए है, की करना पिया, 10 साल की मेहनत जाया करना पिया, इनू राजी ना कर, इनू मार, ये जिन्ना मरेगा उन्ना बेहतर रहेगा। मूँह के करीब रिजक आया, हजरत ज़ुन्नून मिस्री पीछे कर छड़िया, नहीं खाता। अच्छा भाई अगर जगह नहीं पिछे तो अबाब उत्ते तशरीफ लै जाओ, चूंकि हले ईद की जमात खड़ी होने 7 तो 8 मिनट बाकी ने, लेकिन मैं वेखना पिया कि पिछे अफराद खड़े ने, या तो विच आके जगह बनती तो बन जाओ, आके तशरीफ रखो, नहीं तो उपर इंतजाम बेहतरीन इंतजामिया ने किया है, उपर तुहाडे वास्ते सफ़ा लगी ने, उपर तशरीफ लै जाओ। अच्छा जी सुनो हज़रात, गल बड़ी तवज्जो वाली, हजरत ज़ुन्नून मिस्री अपनी जुबान मूँह के करीब लुकमा लिया, फिर आंदे ना कर, तू 10 साल की मेहनत लगे जाया कर, इनू नफ्स नूं मारना सी, मुड़ इनू लगे खुआण, खाना पीछे रख छड़िया, जिसने खाना छोड़िया इरादा कर रहा नहीं खाना, इनू नहीं राजी करना, अपना नफ्स नहीं राजी करना। जो इन्नी गल हुई ना, एक आप दा मुरीद वड्डा ट्रे बेहतरीन सोहना बेहतरीन लजीज खाना लैके आंदा हजूर है खाना कबूल फरमाओ, वो फरमाया मेरे को तो अपने को है, मैं तो वो नहीं खाता पिया, तू मैनू उतो लैके आ गया ट्रे भर के। आंदा सरकार मैं नहीं आया, सरकार मैं नहीं आया। आपने फरमाया की मतलब है? आंदा सरकार मैं सुता सा, मेरिया अखां लगियां सन, मेरे दिल दियां अखां जाग पईयां ने। फरमाया की मतलब है? आंदा सरकार रात सुता सा ते मदीने वाले दी ज़ियारत नसीब हो गई, मैनू हजूर दी ज़ियारत नसीब हुई सी, ते सरकार ने फरमाया ए खाना लै जा ते मेरे ज़ुन्नून नू कह कि ए ज़ुन्नून इन्नी सजा भी ना दे इस नफ्स नू। हुण चूंकि तू इस नफ्स नू मारे ते तेरे ते साईं राजी हो गए ने, ए तेरा खाना जन्नत विचों आया है, ए तेरा खाना साइयां भेजे है, इनू खा लै। हुण जो हजरत ज़ुन्नून मिस्री नू पता चलिया हजूर भेजे है, आपने फरमाया ओ लोगों मैं फरमा बरदार हाँ, ओए मैं फरमा बरदार हाँ, ओ मैं फरमा बरदार हाँ, मैं ना फरमान नहीं। क्यों? पहला मैं खुद एहतसाबी की सी, अपने नफ्स नू मारिया सी, नहीं खादा, ते हुण चूंकि साइयां भेजे है, हुण मैं नमक हरामी भी नहीं करनी ते ना फरमानी, क्योंकि लजपाला भेजे है, हुण साइयां दा तोहफा समझ के मैं इनू कबूल करांगा। पता चलिया ए जड़ा मेरा ते तुहाडा नफ्स है ना, ये कहना बहुत मुश्किल है, मैं तुहाडे सामने तकरीर करना ना पे, ये कहना बहुत मुश्किल है कि जी अपना नफ्स असी मारिए। लेकिन एक याद रखियो, यकीन जानो, जिन्ने इस नफ्स कमीने नू मार लिया मुतमिन यो ही हो गया, वगरना सारी जिंदगी
کمائی جاؤ وہ خوہ دے ٹگے انگلے نہ جاؤ صبح تو لے کے شام تک کما کے کوٹھی بن جائے، کار لے لئی جائے، بنگلہ بن جائے، کاروبار ہو جائے، مربے لب جان تے مر انہاں بھی جانا جنہاں دے پلازے نے، تے مر انہاں بھی جانا جڑے شام نو بھائی گلی کھا کے سویر کے اللہ سپر دے. لیکن یہ ہے اے نفس جڑا ہے نا اس دی خود احتسابی کم از کم اج اس یوم سعید اندر کوشش کریے کہ اسی جنہ ہو سکے اپنے خواہشات نفسانی نو کنٹرول کریے. آخری بات، حضرت شیخ عبدالقادر جیلانی جس پیر دی تو 11ویں پکانا ہے نا تے کھیر پکانا ہے، تساں غوث پاک نو صرف 11ویں پکانا واسطے رکھے ہے. حضرت غوث الاعظم دستگیر رضی اللہ تعالی عنہ آپ نو لوکاں مبارک دیتی، اے شیخ عبدالقادر جیلانی مبارک ہوئے جی تساں نمازاں پڑھیاں نے، مبارک ہوئے جی تساں قرآن پڑھے ہے، مبارک ہوئے جی تساں تراویح پڑھی ہے تے عید آ گئی ہے تانوں عید دی مبارک. اے جویں تسی تے میں عید دی نماز پڑھاں گے تے آکھا خیر مبارک جی شاہ جی مبارک میں کہا جی تانوں مبارک. حضرت غوث پاک نو لوکاں مریداں مبارک دیتی، حضور مبارک ہوئے جی عید مبارک. آپ نے فرمایا اوے منو مبارک بعد تے آجے، مبارک تے میں تاں وصول کراں جے میرا ایمان تے خاتمہ ہو جائے تے جے میرا ایمان تے خاتمہ ہو جائے تے پھر میں مبارک بادیاں لیندہ بھی چنگا لگنا. گل لے وے اس یوم سعید تے دعا کرو اللہ میرے نبی پاک دا صدقہ جننے بھی تشریف لے آئے ہو اللہ سب دا خاتمہ بالایمان فرمائے. اے میرا موبائل دینا بیٹا. تو آپ نے نا جس نے حضرت شیخ عبدالقادر جیلانی آپ نو مبارک دیتی نا عید دی، تو حضرت شیخ عبدالقادر جیلانی پھر جڑا او دا بیان کیتا آپ پتہ کی فرماندے نے. میں او دوسرا عرض کرنا چاہنا تھوڑی خدمت اندر پھر انشاءاللہ چلو نماز عید دا ٹائم ہو جائے گا. حضرت شیخ عبدالقادر جیلانی فرماندے نے عیدگاہ آ کے لوگ عید پڑھ دے نے، باہر کھلے میداناں وچ آ کے عیداں پڑھ دے نے، لیکن آپ فرماندے نے عیدگاہ مغرباں کوئے تو اے فارسی میں ترجمہ کر دینا، عیدگاہ مغرباں کوئے تو عیدگاہ مغرباں کوئے تو این بسات عید دیدن روئے تو. آپ فرماندے نے لوگو عیدیاں مبارکہ دین والے ہو، اساں غلامہ دی نبی دے غلامہ دی حضرت ذوالنون مصری دے واسطے کھانا اگر مدینے والا پیجے تو آپ فرماندے نے عیدگاہ مغرباں کوئے تو. لوکی عیدگاہ وچ نمازاں پڑھن جاندے نے، ساڈی عیدگاہ یار دا آستانہ ہے، ساڈی عیدگاہ محبوب دا آستانہ ہے. اگے فرماندے نے این بسات عید دی در روئے تو. او عیدہ منان والے ہو عید تے ادوں ہوئے جدوں محبوب دی زیارت نصیب ہو جاوے، جدوں محبوب دا دیدار ہو جاوے. اگے کی پہ فرماندے نے قبلہ من کعبہ بھی من قبلہ من روئے تو. آئے ہائے کعبہ من قبلہ من روئے تو. اے میرے سونیا محبوبہ ساڈا قبلہ تے کعبہ سونیا تیرا چہرہ ہے. ذرا مسکرا کے بولو نا. کعبہ من قبلہ من روئے تو سجدہ گاہ اوے سجدہ گاہ عاشقاں اب روئے تو. آپ فرماندے نے ساڈا قبلہ کعبہ یار دا دیدار ہے تے جدو سجدہ کرنا ہوئے سجدے دی جگہ ابروئے تو اے جڑے ابروئے مصطفیٰ نے. آئے اگے سنو آئے آپ فرماندے نے 100,000 عید قربانت کنم. یا رسول اللہ میں ہزاراں عیداں تو اڈے ایک دیدار تے قربان کر چھڑا. 100,000 عید قربانت کنم. اے ہلال ماہ میں اب روئے تو. فرمایا یا رسول اللہ
ہزاراں عیداں تہاڈے دیدار تے قربان پر کملی والیا اے جڑا چن ہے جنوں ویکھ کے لوگ عید کردے نے اعلان ہوندا جی چن نظر آ گئے چن نظر آ گئے اس تو بعد عید ہوندی ہے آکھیا یا رسول اللہ ساڈا چن جیڑا ہے اے حلالے ماخمے ابروے تو یا رسول اللہ اے چن بھی ادو نکل دے جدو تیرے ابروہاں دی زیارت کر لیندا ہے آخری شعر سنو بھائی آئے دست بکشا جانب زنبیل ماں آفری بر ہمت بازوے تو آندھے یا رسول اللہ ساڈا کشکول جڑا ساڈا کشکول آپ فقیر کو نا کشکول جدو خیرات مانگدا ہے آندھے مدینے دے تاجدارا ساڈا کشکول اساں تواڈے ول ودائے ہے تے آفری بر ہمت بازوے تو سونیا تواڈے بازو دی ہمت نو سلام انہیں لکھاں ارپاں اس آستانے تو کشکول پر کے کھڑ دینے پر اے بازو دیندیاں تھکدا نہیں پہ آئے عید قربان نت کنم صد ہزاراں عید قربان نت کنم اے ہلال ماخم ابروے تو شیخ عبدالقادر جیلانی پھر آخر دے بولے انہیں عیدگاہ مغرباں کوئے تو این بسات عید دیدن روئے تو اللہ تبارک و تعالی اس یوم سعید نو اپنے محبوب دی سنت دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے میری اور تواڈی حاضری قبول فرمائے احباب نماز دی نیت سماعت فرما لو 2 رکعت نماز منہ طرف کعبہ شریف دے پیچھے امام دے اللہ اکبر پڑھن دا طریقہ ہے جڑے کھلوندے ہو گے پچھلے نوں ویکھن دیو گے تانوں کر کے وہاں لگا کرم والے سال بعد پڑھنی ہے جنازہ نہ پڑھ جائے میں تانوں کر کے جڑے اگے کھلو گئے وہ پچھلے کیوں ویکھن گے 2 رکعت نماز عید الفطر اللہ اکبر امام صاحب ہاتھ بلند کرن گے تسی بھی بلند کرو گے تکبیر امام صاحب اونچی پڑھن گے تسی آستہ پڑھنی ہاتھ مل لینا اس تو بعد جڑی نماز میں ثنا پڑھ دو ثنا پڑھو پھر اللہ اکبر ہاتھ کرنا تک بلند کر لینے تے چھوڑ دینا پھر اللہ اکبر تکبیر پڑھنی ہے کرنا تک ہاتھ بلند کر لینے تے چھوڑ دینا پھر اللہ اکبر جدو آواز آوے پھر ہاتھ چھڑنے نہیں ہاتھ بن لینا پھر نماز مانگی تلاوت ہوئے گی قرآن کی تلاوت کی جائے گی رکوع سجود مکمل کرنے کے بعد دوسری رکعت واسطے جدو کھڑے ہو گے تلاوت ہوئے گی رکوع جان تو پہلے دوسری رکعت دے رکوع جان تو پہلے اللہ اکبر ایک مرتبہ اللہ اکبر دوسری مرتبہ اللہ اکبر تیسری مرتبہ 3 تکبیراں پڑھنی ہیں جدو امام صاحب چوتھی دفعہ کہیں گے اللہ اکبر وہ تو ہاتھ نہیں چکنے بلکہ وہ تو رکوع میں جا کے اپنی رکعت مکمل کریں گے اللہ پاک